الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، کل تو لے کے مسلسل علماء کرام دے بیانات اور خطابات بالتفصیل تسی حضرات سماعت فرما رہے ہو.
اس گئے گزرے دور دے اندر قرآن و سنت دی دعوت سنن اور سنان واسطے اپنے لیل و نہار اور کاروباراں چوں وقت نکالنا یقیناً بہت بڑی خوش بختی اور خوش نصیبی ہے۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں یہ دعا ہے، اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور تسی حضرات جس ذوق محبت دے نال علاقہ وار تو تشریف فرما ہو، اللہ ساریاں دے دلاں دیاں نیک خواہشات نو پورا فرمائے۔ رانا برادران اور انہاں دے رفقاء کار جس ذوق اور محبت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس محنت نو بھی شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ اللہ خالق و مالک نے تمام مخلوقات جو شرف اور اعزاز انسان نو عطا فرمایا اور کسی مخلوق دے حصے چ نہیں آیا، لیکن شرط کہ انسان صحیح معنی انسان بن جائے، مقصد حیات سمجھ جائے، اپنے خالق تے مالک نو پہچان جائے، تو پھر ایدی شان اور ایدا مقام اتنا اعلی کہ رب دے ملائکہ ایدے دروازے دے دربان تے پہرے دار نظر آوندے نے۔ اور اگر انسان اپنا مقصد حیات نہ سمجھ سکے، خالق تے مالک نو پہچان نہ سکے، اپنے داتا تے مشکل کشا تے حاجت روا نو جان نہ سکے، تو پھر ایدے نالو جنگلاں دے جانور ہزار درجے بہتر نے، جو کم از کم اپنے مالک دی عبادت بھی کردے نے تے اپنے مالک نو پہچان دے بھی نے۔ دعا کرو اللہ سانو اپنا مقصد حیات سمجھن دی توفیق نصیب فرما دے۔ انبیاء علیہم السلام بڑی کثرت دے نال اللہ ذوالجلال نے مبعوث فرمائے نے، تاکہ انسان نو او وعدہ یاد کروایا جائے، چونکہ انسان نال رحمان نو پیار محبت اتنی زیادہ ہے کہ جویں ساریاں مخلوقاں نالوں آلہ بنایا، ایویں سب نالوں سونا بھی بنایا۔ اور پھر اگلی گل وے کہ جس مالک کول اتنی طاقت ہے کہ آسمان بنائے، زمیناں بنائیاں، چاند، سورج، ستارے، جمادات، نباتات، حیوانات، سب کچھ بنایا، پہاڑ بنائے، ندی نالے چلائے، دریا اور سمندر بہائے، جس مالک کو اتنی زیادہ طاقت ہے، وہ آدم علیہ السلام نو لفظ کن کہہ کے بنا سکتے سن، تیار کر سکتے سن، پر انج نہیں بنایا۔ بنایا کنج محبت دی انتہا ہے، بنایا کنج اللہ ذوالجلال فرماندے نے خلقت بیدیا۔ جے تانوں اپنی بھی پہچان نہ ہو سکے تے رب نو اساں کتھوں پہچاننا؟ اللہ فرماندے نے خلقت بیدیا
کہہ دیو گوڈے شوڈے ذرا گھٹ کے پھڑ کے رکھو، حالات ٹھیک نہیں۔ خلق تو بے یدیا، اللہ فرماندے نے آدم علیہ السلام نو اسا اپنے ہاتھاں نال تیار فرمایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور بنا کے نا اللہ نے ملائکہ دے سامنے پیش فرمایا، انسان دی عظمت نو اللہ ذوالجلال نے سجدہ کروایا تے او ایک آکڑ خاں بچ گیا ہے تے پتہ انہیں کی آکھیا، انہیں آکھیا انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ میں نہیں ہو آدم نو سجدہ کرنا۔ ایک گل پسروریو نوٹ فرما لو، آکڑ تے فخر تے تکبر سانو تو انو نہیں پابدا، اے فخر تے تکبر میرے رب دی چادر ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا اللہ دی چادر نو ہاتھ پان دی کوشش کرے گا اللہ انو جہنم دا بالن بنا دیں گے۔ آکڑ سانو وارا نہیں تے تکبر تے فخر بندہ کردہ پھرے تے ویسے ہی نہیں جچدا تے پھابدا کیوں جے تے تینو تکبر فخر اپنی دولت ایتھے بڑے بڑے قارون جیسے خزانے والے آئے، اللہ ذوالجلال نے صفحہ ہستی تو مٹا دیتا ہے۔ اور یار جے تینو فخر اپنی جوانی دا، تینو فخر اپنے حسن و جمال دا، ایتھے ابو لہب جیسے حسین آئے تے اللہ نے جہنم دا بالن بنا دیتا ہے۔ فخر کا دا، آکڑ کا دی، تکبر کا دا، اور بڑے بڑے متکبر ظالم تے شوخ مزاجاں والے، بڑے بڑے متکبر اللہ سانو تکبر دی لعنت تو بچا کے رکھے۔ بڑے بڑے متکبر ظالم تے شوخ مزاجاں والے، اسرائیل ہوران جس دم تے گل وچ سنگل ڈالے، کوئی نہ بولیا جدوں سپاہیاں، کوئی نہ بولیا جدوں سپاہیاں تے مار لیا ہاتھ کڑیاں۔ آج کل آن گے پکڑن والے پھر نکل جا سن سب اڑیاں۔ آجا ہون دروازہ ہی کھلا، آجا ہون دروازہ ہی کھلا تے نہ کر فخر دلیری، جو دن گزرن نیڑے نیڑے تے اجل تیاری تیری۔ آکڑ گیا رب دے سامنے فرمایا اور بدبختہ کیڑی شے نے تینوں مجبور کر دیتا ہے، رب دا حکم نہیں ہو منیا تے آندا انا خیر، میں اے دے نالو چنگا، میں اگ تو بنایا گیا، آدم مٹی تو بنایا گیا، اللہ نے ذلیل و رسوا کر کے درباروں کڈ چھڑیا تے ہن لوکاں نو ایک گل سمجھائی تے سمجھان واسطے کم و بیش 1,24,000 انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا، فرمایا میرے نبیوں اے میرے بندیاں نو جا کے یاد کرایا جے تے نال ایک گل انہاں نو سمجھایا جے کہ اے تہاڈا خیر خواہ ہو سکدا۔ اچھا جیڑا تہاڈے پیو دا دشمن ہے، دادے دا دشمن ہے، پردادے دا دشمن ہے، اور جیڑا تیریاں کئی نسلاں تو لگ کے دشمن ہے، تیرا سجن ہو سکتا؟ بولو تیرا بھی سجن نہیں، کیوں
ہے شیطان بندے دا دشمن، ہے شیطان بندے دا دشمن، او پیچھا مول نہ چھوڑے، جمن تھی لا مردیاں تائیں، او ویرو مکھ نہ موڑے۔ اللہ فرماتے نے میرے نبیو اے میرے بندیاں نو جا کے تساں گل سمجھانی ہے، اے تہاڈا دشمن ہے تے تہاڈے جماندروں دشمن ہے، تہاڈے باپ تے تہاڈی ماں حوا سلام اللہ علیہا اے انہاں دا دشمن ہے۔ اپنے دشمن نو پہچانے جے، دشمن تانوں شرک وال بلائے گا، دشمن تانوں بدعات وال بلائے گا، دشمن خرافات وال بلائے گا، دشمن اللہ دیاں نافرمانیاں وال بلائے گا۔ تے میرے نبیو تساں جا کے لوکاں نو بلانا تے دعوت دینی ہے، لا الہ، پڑھ لو لا الہ، مینوں پتا تسی کل دے تھکے پے ہو، پڑھ لو لا الہ الا اللہ، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ دے علاوہ کوئی سجدہ کروان دے لائق نہیں، اللہ دے علاوہ کوئی نفع دینے والا نہیں، رب دے علاوہ کوئی نقصان پہنچانے والا نہیں، رب دے علاوہ کوئی عزتاں دینے والا نہیں، اللہ دے علاوہ کوئی رسوا کرنے والا نہیں۔ اور میرے آقا علیہ السلام تے قرآن نازل ہویا، اللہ فرماندے نے وما ارسہن، سوال ہے کہ انی کثیر تعداد وچ اللہ دے نبی تشریف لے آئے نے تے ہو سکتا ہے انہاں دی دعوت علیحدہ علیحدہ ہوئے، انہاں دی دعوت جدا جدا ہوئے، انہاں دا پیغام وکھرا وکھرا ہوئے، لیکن قرآن دا مطالعہ کریے، نبی پاک دی سنت تے فرمان تے حدیث دا مطالعہ کریے، پتہ یہ چلدا ہے اگرچہ تعداد انہاں دی بہت زیادہ ہے لیکن دعوت ساریاں دی کوئی لا الہ الا اللہ، ایک کوئی دعوت ہے۔ اور تسی اندازہ فرماؤ اس دعوت دے بدلے مارا پہ رہیاں نے، اس دعوت دے بدلے دکھ آ رہا نے، اس دعوت دے بدلے تکلیفاں آ رہیاں نے، اس دعوت دے بدلے مصیبتاں نو گلے لگایا جا رہا ہے۔ اللہ دے قرآن نے بڑا پیارا ایک تذکرہ فرمایا، سیدنا جناب نوح علیہ السلام، اللہ ذوالجلال دے نبی نے 950 سال 9.5 منہ نال کہن دی گل ہے، 950 سال چ ساڈیاں کئی نسلاں مک جاندیاں نے۔ نوح علیہ، اور اے صرف انہاں دی عمر نہیں 950 سال، 950 سال انہاں دی تبلیغ دا دورانیہ ہے۔ 950 اسی 9 مہینے نہیں کٹ دے خیر نال۔ مولوی صاحب نے تانوں مسیتاں بڑیاں تے سانوں، تانوں مولوی بڑے تے سانوں مسیتاں بڑیاں۔ 950 سال اللہ دے نبی نے، پریشانیاں بھی آئیاں، دکھ بھی آئے، مصیبتاں بھی آئیاں، اور اسی تے بڑے پولے منہ نہ کہہ دے او جمعہ پڑھانا بھی یہ کیڑا کوئی ایڈا پہاڑے نہ چکیا، یہ تبلیغ کرنا یہ بھی کیڑا کوئی ایڈا بڑا کام ہے۔ سانوں یہ پتہ ہی نہیں کہ تبلیغ کتنا بڑا مشن ہے، اور اتنا بڑا مشن ہے کہ اللہ نے اس مشن واسطے نبیوں کا انتخاب فرمایا، اتنا بڑا مشن ہے۔ اور میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اہمیت ذاتی طور تے نبی علیہ السلام نے عمل تو ثابت کر کے یہ اہمیت دا اندازہ کروایا کہ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ، اور پتہ جے کون خوش نصیب معاذ نے کہ جنہاں نو میرے آقا نے فرمایا سی معاذ مینوں تیرے نال اللہ واسطے دی محبت، معاذ سانو ساڈے تواڈے چو کسے نو جماعت دا کوئی عالم دین، کوئی خطیب، کوئی شیخ، جماعت دا امیر کہہ دے نا
مینوں تہاڈے نال بڑی محبت ہے، ساڈی اڈی زمین تے نہیں لگدی کہ ساڈے قائد ساڈے نال اتنا پیار کردے نے، ساڈے خطیب ساڈے نال اتنی محبت کردے نے، ساڈے اکابرین ساڈے نال اتنا پیار کردے نے۔ او پسروریو دی قسمت دے کیا کہنے جنوں آمنہ دے لال فرما رہے ہیں۔ آپ فرماندے نے معاذ مینوں تیرے نال اللہ واسطے دی محبت ہے، اور میرے آقا علیہ السلام نے فرمایا جدے نال پیار ہووے اللہ دی رضا واسطے، دین واسطے، قرآن و سنت واسطے، انہوں دسن وچ حرج نہیں بلکہ دس دینا چاہیے۔ جناب میں تواڈے نال تاں پیار کرنا وا تسی قرآن سونا پڑھ دے ہو، میں تواڈے نال تاں پیار کرنا وا تسی نبی پاک دی سیرت بیان کر دے ہو، میں تاں پیار کرنا تسی اللہ دی توحید بیان کر دے ہو، میں تاں پیار کرنا تسی اللہ دی رضا دی خاطر اللہ دے دین دی خاطر بھج نس کر دے ہو، تسی جماعت دا کام کر دے، میں تاں تواڈے نال اللہ دی رضا واسطے پیار کرنا وا، ذاتی مفادات دی خاطر نہیں۔ تے میرے آقا علیہ السلام نے خود اپنے عمل تو ثابت فرمایا، آپ فرماندے نے معاذ مینوں تیرے نال اللہ واسطے دی محبت ہے، تے ہن اس غلام نو اس پیارے نو میرے آقا فرما رہے نے معاذ میں تینو یمن واسطے یمن دا مبلغ بنا کے بھیجنا چاہنا۔ جی محبوب میں حاضر کائنات دے امام علیہ السلام دا خادم تیار ہویا، ہن اندازہ فرما لیا جے ذرا کہ خادم غلام شاگرد او سواری تے بیٹھا تے دوواں جہاناں دے سردار میرے پیغمبر نال پیدل تشریف لے جا رہے ہیں۔ دونوں جہاناں دے سردار مصطفیٰ علیہ السلام نال پیدل جا رہے ہیں۔ دسیا اے میرا مبلغ یمن دی طرف جا رہا، ایک مبلغ نو اللہ دے محبوب نے اتنی اہمیت عطا فرمائی ہے کہ آپ پیدل تشریف لے جا رہے ہیں، غلام تے شاگرد تے نوکر جڑا وہ سواری تے جا رہا ہے۔ کائنات دے امام علیہ السلام نے دعوت و تبلیغ نو اتنی زیادہ اہمیت دیتے۔ نوح علیہ السلام نے اللہ ذل جلال دے نبی نے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا، اللہ دے نبی فرماندے نے رب انی دعوت قومی لیلا و نہارا ولم یزدہم دعائی الا فرارا۔ اللہ میں دن نہیں ویکھیا، میں راتاں نہیں ویکھیاں، میں سردیاں نہیں ویکھیاں، میں گرمیاں نہیں ویکھیاں، اللہ میں انہاں نو تیرا پیغام سناندا رہیا ہاں۔ اے میرے مالک نہ میری کوئی نہیں منی، اے میرے آنکھیں نہیں لگے، اللہ جویں جویں میں انہاں نو تیرا پیغام سناندا رہیا اے میرے تو دور ہی نس دے گئے نے، تے میں ہن تیرا نبی تیرے سامنے اے عرض کر رہا رب لا تذر، رب لا تذر علی الارض من الکافرین دیارا انکا انتظرہم یذلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا۔ پتہ نہیں ان ظالماں نے اللہ دے نبی نو کنا ستایا ہوئے گا، کنا پریشان کیتا ہوئے گا، یار کنے دکھ دیتے ہونگے کہ نبی انہیں غصے وچ نے اللہ انہاں بے ایماناں دا ایک گھر بھی زمین تے نہیں رہنا چاہیے۔ اے میرے اللہ جے انہاں بے ایمان انہاں بدبختاں چو کوئی بچ گیا تے اگوں جڑے انہاں چو جمن گے انج دے ظالم فاسق تے فاجر ہی پیدا ہونگے۔ یعنی نوح علیہ السلام نے بھی اللہ ذل جلال دی توحید دا پیغام سنایا اور دعوت کی دیتی ہے لا الہ
الا اللہ، کوئی عبادت دے لائق نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑیاں بنانے والا نہیں، کوئی نفع دینے والا نہیں، کوئی نقصان پہنچانے والا نہیں، الا اللہ۔ ایمان دا تقاضا بھی یہ، اور میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے۔ آؤ ذرا محبت پیار نہ قرآن دا ایک اور پیغام سماعت فرما لو۔ آئے جو سارے نبی اس سے دعوت واسطے نے کہ میرے آقا تے قرآن نازل ہویا، وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ۔ سونےو تواڈے تو پہلا جننے بھی اساں نبی رسول بھیجے نے او اے کوئی دعوت دین آئے نے اللہ تو علاوہ کسے دی عبادت نہ کرے آدے، اللہ دے علاوہ کسے دے سامنے جبین نیاز نہ رکھے آدے۔ ہن ذرا غور فرمایا جے اے دی اہمیت کتنی زیادہ ہے۔ اللہ اللہ رب العالمین دے ایک بڑے پیارے تے بڑے برگزیدہ نبی نے سیدنا حضرت سلیمان علیہ السلام، میں قربان جاواں او جنوں آندے نا دین بھی ہے وے تے دنیا بھی ہے وے، کئیاں کول دین علم فہم سب کچھ ہے تے دو ڈنگ دی روٹی بھی رج کے میسر نہیں، کئیاں کول دولت دے انبار لگے نے تے اوندی کول واللہ بھی نہیں، پتا دے نا دولت بھی ہے وے، رزق بھی ہے وے، کاروبار بھی ہے وے، حتیٰ کہ اقتدار بھی ہے وے، پر کل ہو واللہ اوندی نہیں۔ ویکھ لے رب نے دین بھی دیتا دنیا بھی عطا فرمائی ہے، دین اینا کہ وقت دے نبی نے تے دنیا اینی ہے ایتھے محلے دا کونسلر نہیں سنبھالیا جاندا، تے دنیا اینی ہے کہ نری انساناں تے ہی نہیں جنہ تے بھی حکومت کرن ڈھین۔ سبحان اللہ، درندے آتے پرندے آتے چرندے آتے حکومت کر دینے پہ اللہ ذوالجلال نے اتنی عظیم حکومت عطا فرما دیتی ہے۔ آؤ ذرا غور کر دے جایا دے، آپ تشریف لے جا رہے ہیں، جاندے آپ دے نال لاؤ لشکر جن بھی نے انسان بھی نے، یہ سارے دے سارے منزل بمنزل سفر طے کر دے جا رہے ہیں۔ ایک جگہ جا کے نا حضرت سلیمان علیہ السلام ہن سارے دی حاضری لان لگے، حاضری لگن لگی جے ذرا اللہ ذوالجلال دا قرآن آندا فقال ما لی لا ارى الہدہد ام کان من الغائبین لاؤ عذبنہ عذابا شدیدا او لا عذبہنہ او لا یاتینی بے سلطان مبین۔ فمکث غیر بعید فقال احط تو بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین انی وجدت امرأة تملکهم وأوتیت من کل شیء ولها عرش عظیم۔ جناب سلیمان تشریف لے جا رہے ہیں، ایک جگہ حاضری لان لگے تے فرماندے نے مال یا لا ارا الہدہد، اور مینوں کی ہویا مینوں ہدہد نظر نہیں آن ڈیا۔ او واقعی ایتھے کوئی نہیں
کہ مینو نظر نہیں آ رہا ام کان من الغائبین یا واقعی اتنے کوئی نہیں تے جے واقعی ٹر گیا بغیر چھٹی تو گیا بغیر درخواست دین تو گیا بغیر اپلیکیشن دی منظوری دے گیا جے بغیر پوچھن تو گیا تے پھر جدوں آئے گا نا تے میں پھر انہوں بڑی کڑی سزا دیاں گا سزا کی ہے لا اعذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ میں یا تے او دے کھم بھی پوٹ چھڑاں گا سزا لبن لگی دے یا تے میں او دے کھم بھی پوٹ چھڑاں گا یعنی سخت سزا دیاں گا تے جے میرے کول دلیل نہ لے آندی تے پھر میں انہوں چھری پھیر دینی ہے سزائے موت دا آرڈر ہون لگا دے لاؤ عذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ او لا یاتینی بسلطان مبین نبی غصے وچ نے اجے گلاں باتاں ہو رہیاں نے پوچھ دے پچھاندے نے پہ تے ویندیاں فما کا سا غیر بعید فما کسا غیر بعید فقال احطت بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین اجے گلاں ہو رہیاں نے ادھروں حضرت صاحب بھی اڑ دے آگ جناب سلیمان دی کچہری چ پہنچے نے جناب سلیمان دی عدالت پہنچے نے تے آپ فرماندے نے بھائی کدھر گیا سے بغیر دسیوں کدھر گیا سے بغیر اجازت دے کدھر گیا سے تے ہود آندا حضرت میں اوتھوں ہو کے آیا جتھوں دا تہانوں پتا بولو تہانوں پتا میں اتھوں ہو کے آیا جتھوں دا تہانوں پتا نہیں ہن تسی اندازہ کرو ہاں کہ غصہ تے اگے ہی چڑھیا سی بغیر پوچھن دے چلا گیا تے جے سلیمان علیہ السلام نو آگے کہن دیا میں اتھوں ہو کے آیا جتھوں دا تہانوں پتا نہیں چھری نہ پھیر دین دے اے توں نالے تے گستاخی کیتی ہے تے گستاخی تے وڈی گستاخی کرن دے تو آنا تسی نہیں جان دے میں تے سب کچھ ہی جاننا وا تو آنا کچھ نہیں جان دے اتھوں ہو کے آیا جتھوں دا تہانوں پتا نہیں تے میں تے سب جاننا وا اور لوگو عقیدہ بنا لو ہر لکی چھپی جان دے تے کون اللہ ہی جاندہ سلیمان نبی علیہ السلام دا وی عقیدہ اے ہوئی ہے کہ ہد آگے کہن دیا میں اتھوں ہو کے آیا جتھوں دی تواڈے کل خبر نہیں ایک عورت صاحب اقتدار او دا تخت بہت بڑا ہے او دے منن والے کام کی کر دینے سورج نو سجدہ کر دینے تے اے گل مینوں وارا کھاندی بولو وارا کھاندی تہانوں وارا کھاندی ہے بولو ہولی ہولی بول دے جی میں کوئی گڑبڑ تہاڈے چ بھی لگ دی ہے بھئی وارا کھاندی دے اور وارا نہیں کھاندی تے ہود ایڈی کو جنی سیری جے ہود دی ساڑھے دابڑے جڑے سر نے اتھے سمجھ نہیں آن نہیں کہ رب دے علاوہ کسے اور دے سامنے جبین نیاز رکھی جائے اوہ ہود نو سمجھ آ گئی ہے کہ آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے عقیدہ ہونا چاہیے کہ سر جدوں چکے عرش والے رب اگے چکے ہود تو کی آنا ہے وہ سورج نو سجدہ کر دینے تو کی آندا تے آندا اللہ یسجد للہ کون آندا ہد اللہ یسجد للہ اے اللہ دے نبی جی سورج نو سجدہ نہیں کرنا چاہیے انہاں نو چاہیے اللہ نو سجدہ کرنا اے ہد پرندے دا عقیدہ ہے میں تھوڑا تانوں ہور اگے لے چلاں سلیمان علیہ السلام تشریف لے جا رہے نے
تے ساتھی نال نے کدھر بارش دی دعا کرنے واسطے، چلو جی بارش نہیں ہو رہی دعا کر آئیے۔ تے میرا عقیدہ چھوٹی تو چھوٹی مخلوق وے اپنے مالک دے سامنے اپنا دامن پھیلان دیے، ترلا کر دیے، تے میرا مالک او دی سندا بھی ہے تے اونوں ویندا بھی ہے۔ سلیمان تشریف لے جا رہے ہیں، ساتھی نال نے بارش دی دعا کرنی ہے جی، تے بارش دی دعا بھی کوئی نہیں اجے کیتی تے بارش بھی نہیں ہوئی تے سلیمان علیہ السلام فرماتے ہیں چلو بھائی واپس چلی، حضرت دعا بھی کوئی نہیں کیتی بارش بھی کوئی نہیں ہوئی تے واپس؟ فرمایا میں کہ کیڑی نو ویکھیا، کیڑی نو ویکھے آئے تے اپنے مالک دے سامنے پئیے تے آندی ہے اللہم انا خلق من خلقک، اللہ جے تو انسانہ دا خالق ہے، اللہ جے تو باقی مخلوقات دا خالق ہے تے اسیں بھی تے تیری ایک مخلوق ہے، اللہ پانی دیاں لوڑاں پہ گئیاں نے، رحمت دا میہ برسا دے۔ تے جناب سلیمان علیہ السلام ویکھیا تے واپسی دا ارادہ فرما لیا۔ ہن ایک گل نوٹ کرن والی جے، کیڑی نو بھی پتا سے کہ جناب سلیمان نبی بھی نے، وقت دے حکمران بھی نے، تے انہاں دے سامنے جا کے ترلا کرا منت کرنا نہیں۔ کیڑی دا بھی عقیدہ کہ دین والا کون ہے، اور کیڑی رنی رب رحمان اگے، کیڑی رنی رب رحمان اگے، انہیں عرض نہیں کیتی سلیمان اگے، پڑھ ویخ تے رکھ قرآن اگے، لا الہ الا اللہ۔ میرے بھائی میرے برادر، جدوں یہ سوچتے عقیدہ بن جائے میری مشکلات دا حل میرا رب بھی کر سکتا ہے، تے پھر میرا رب اپنے بندیاں دے اعتماد تے پورا اترن والی ذات ہے۔ اور یار کسے تے بڑے ہمیں دعوے نہ بندہ ٹر جائے نا، چوری صاحب تواڈے دروازے تے آیا میں ہلنا نہیں جے، میں جانا نہیں جے تانوں نہ آکھیے تے اسی کنوں آکھیے، کون ساڈے مسائل دا حل کرے گا؟ چوری صاحب نو بھی ماڑیاں تے غریباں تے ترس آ جاندا تے جے او دی رحمت دا پلہ پھڑ کے، جے او دی رحمت دا پلہ پھڑ کے آکھیے تو آکھیا سی غیر تھی نہ منگی، تو آکھیا سی مالکا، تو آکھیا سی غیر تھی نہ منگی، پر میتھوں منگدا نہ سنگی۔ ماشاءاللہ قائد یوتھ فورس تشریف لے آنے، یہ دا مطلب ویکھو نا لانا لگیاں نے ماشاءاللہ علماء کرام دیاں، تے اللہ اپنی رحمت نہ سارے دی تہاڈی تشریف آوری تے علماء دی حاضری اپنے دربار قبول فرما لے۔ توجہ فرمانا میں گل اپنی مکان لگا، اللہ تو آکھیا سی غیر تھی نہ منگی، پر میتھوں منگدا نہ سنگی، تے ہن مینوں اپنے فضلوں عطا کر دے، مینوں اپنے فضلوں عطا کر دے، میری ہر ایک معاف خطا کر دے، تے سونیا میرے ہتھاں نو خالی موڑی نہ، میرے ہتھاں نو خالی موڑی نہ، میرے دل دی آس نو توڑی نہ۔ جدو بندہ اپنے مالک کولوں ہمیں دعوے نہ مندا، اپنے مالک دے سامنے ترلا منت کردا، تے او ہوئی تے ایک ذات
ذات ہے جیڑا ساریاں نو سارا کچھ عطا کردا ہے۔ کائنات دے امام علیہ السلام آپ دے صحابیاں میرے آقا علیہ السلام دے کول آئیاں، حضور نو آ کے عرض کر دیا نے سونےو میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے، حضور کراں کی کراں کیڑے پاسے جاواں؟ میرے آقا فرماندے نے اے خولا اس مسئلے دے بارے اجے وحی نہیں آئی، اجے قرآن نازل نہیں ہویا، میرے پاک پیغمبر علیہ السلام دی طرفوں انج سمجھو نہ جواب ہویا تے بی بی نے اپنیاں تاراں کائنات دے رب نال جوڑ لیاں نے۔ او پسروریوں میں تے انج کہا کرنا وا، انہیں اپنی اپلیکیشن ہائی کورٹ چوں چک کے سپریم کورٹ چ ریٹ دائر کر دیتی ہے۔ اجے بی بی اوتھے ہی ہے، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں حجرے دے وچ بیٹھی سا، مینوں کول بیٹھیاں نہیں پتہ لگا اس بی بی نے مصطفیٰ نو کی آکھیا تے میں کول بہ کے نہیں سن سکی، اللہ نے عرش برین تے سن لیاں نے۔ سنیاں نریاں سنیاں ہی نہیں، نال مسئلے دا حال بھی نازل فرمایا، قد سامع اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر۔ بی بی خولا جدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی، نبی موڑ دیتی دکھیار ہوئی، کہو لا الہ الا اللہ، انہیں غم تھی حال بگاڑ دیتا، ماری ہا فلک نو پار کیتا، سینہ جبرائیل دا ساڑ دیتا، کہو لا الہ الا اللہ، اور رب کلی وئی تے شاد کیتی، شودی اجڑی پھر آباد کیتی۔ رب کلی وئی تے شاد کیتی، شودی اجڑی پھر آباد کیتی، بے مددی دی امداد کیتی، کہو لا الہ الا اللہ۔ اور جدو بندہ اپنے مالک دا ہو کے رہ جاندا ہے اور سمجھدا ہے کہ میرا مشکل کشاوی، حاجت رواوی، گنج بخشوی، رنج بخشوی ایک کوئی ذات ہے جنہوں رب العالمین کہا جاندہ ہے، تے اللہ ذوالجلال اپنے بندیاں دے اعتماد تے پورا اترن والی ذات ہے۔ اللہ سانو اپنی توحید دی سمجھ نصیب فرمائے، مصطفیٰ دی سنت دا پیار نصیب فرمائے، اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک۔